پرویز الٰہی، ہاں جی۔ السلام علیکم بھا جی۔ بڑا اچا بولیا جی۔ بھا جی، ہن جوانیاں نہیں ہو رہیاں، کی وجہ ہے؟ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ گل میں ایہدا کی حل کراں تہاڈی جوانی دا؟ ہیں؟ ہن اوہ جوانیاں نہیں رہیاں۔ تہاڈے دور چ کی کوئی حساب ہوندا سی؟ عوام کیہڑی خوراک کھاندی سی؟ اگے بندے پیندے ہن لسی، اچھا۔ ددھ، اچھا۔ مکھن کھاندے سن۔ آئی آ سمجھ؟ مکھن کھاندے۔ ہن نہ لسی لبھدی، نہ ددھ لبھدا، نہ دہی لبھدی ہے، نہ مکھن لبھدا۔ نہیں لبھدا۔ نہیں لبھدا۔ چاہ دا کجھ لبھدا۔ چاہ دا لبھدا۔ بس۔ چاہ اندروں مکا چھڈدی۔ چاہ اونج مکا چھڈدی بندے۔ نہیں، اوہ تاں خوراک آ، مثلاً ہن بندے کی کھاندے نیں، جیہڑا خوراک جیہڑی ہن کھانا کھاندے ڈالڈا۔ ہاں۔ دیسی گھیو دی روٹی نہیں لبھدی۔ صحیح ہو گیا۔ لبھدی ہے؟ نہیں لبھدی۔ جے لبھ جائے تے پہنچائی نہیں جاندی۔ جے لبھ جائے تاں تہاڈے پہنچان نہیں ہوندی۔ ایہہ وی گل صحیح۔ اوہ واہ لگ جاندی ہے۔ واہ کی حال میں نہیں ہوندی تے میعدے کمزور نیں۔ میعدے کمزور۔ ایہہ کہ میعدے ککن کمزور ہو گئے نیں، کی کی کھا کھا کے؟ ہاں، میعدے کمزور۔ ایہہ تے پیزے تے برگر تے شاورمے جیہڑے نیں نا، ہاں، ہاں۔ ایہہ نا، ایہہ اگے کوئی نہیں کھاندا۔ صحیح ہو گیا۔ اساں ایہہ دیکھے وی نہیں۔ ٹھیک۔ میں ایہہ وی کھا کے نہیں دیکھے۔ ایہہ برگر جیہڑا تے پیزا۔ پیزا یا شورما۔ ہاں۔ آہ میرا غلام عبداللہ تے کدی لے جاندا نا، تے مینوں آہندا، "ابو جی۔" میں کہیا، "نہیں میرا۔" شورما، شورما، ایہہ لما جیہا شورما ہوندا، برگر گول جیہا برگر ہوندا۔ پیزا جیہڑا پرات چ پیزا بنیا ہوندا، عوام کھاندی انج جکن پتہ نہیں مکھن کھان لگے۔ میں کہنا پیزے شادیاں پر منگاندے نیں۔ ہیں؟ تسی عوام نوں کی میسج دیو گے آ جیہڑے اج کل دے نوجوان نیں، اپنی صحت نوں ککن برقرار رکھن؟ ایہہ نا میں کوئی نہیں، ایہہ نہیں برقرار رہندا۔ اوہدی کی وجہ ہے؟ وجہ ہے موبائل جیہڑے کناں نال لائے نیں۔ ہاں، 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 ہاں۔ ایہہ تھاں مار چھڈن لگے نیں امریکے نوں۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ایہہ ابے وے۔ ایہدے وچ ایہہ ہویا کم۔ بالکل۔ ہے نا؟ ہاں۔ جان، جان، جان ویکھو نا۔ بس ایہی گل۔ گلاں پئے کردے رہندے نیں۔ ہاں۔ موبائلاں کالاں لئیاں نیں، نمبر لئے نیں بیبیاں دے، کڑیاں دے۔ ہاں۔ ہیں؟ بھائی جی، ہور کوئی پچھنا چاہو تے، ہور کوئی بٹ صاحب پچھنا ہووے تے۔ پچھنا کی ہے؟ حاجی جی، تساں وی کدی پیار تے نہیں نا کیتا، تسی پیار دے چکراں چ نہیں نا پئے۔ نہیں۔ اپنا کم نال کم رکھیا۔ کم نال کم۔ بالکل۔ ایہہ بزرگاں the message ہے کہ اج کل جیہڑے نوجوان، جیہڑی ہے نا پیڑھی، اوہ برگر، شوارمے، پیزے تے موبائلاں دے وچ وڑے رہندے نیں۔ ہاں۔ تے موبائلاں دے وچ انج وڑے رہندے نیں کہ گولی پیلا ویکھدے رہندے نیں۔ ٹھیک ہے۔ لکا چھپی، گولی پیلا، اینجیاں گیماں پئے کھیڈدے نیں، ویکھدے نیں۔ تے آہندے نیں بھئی ایہناں پیکج لائے ہوئے نیں۔ 12 وجے تک ایہناں نوں ہوش ہی کوئی نہیں ہوندی۔ تے راتی خواباں چ ستے پئے وی آہندے نیں، "جانو کی حال ہے، جانو کیا پکا رہی ہو؟" حاجی ہوری اپنا اوہناں دا اک پوترا سی، نام نہیں لینا، اوہ راتی ستیاں پیا لگیا سی، "جانو جانی جلدی آؤ، جلدی آؤ، مجھے گھڑل چڑھ گیا ہے، گھڑل پے گیا۔" A few moments later. چاچا جی، کی حال جی؟ پر نویں روڈ دے اُتے کھوتی چلا رہے ہو، کیسا فیل کر رہے ہو؟ مزہ آ رہیا ہے؟ نہیں، مینوں مزہ پیا آؤندا کہ نہیں؟ آلا روڈ بنوایا کنے وے؟ نال لال ایہنے روڈ بنوایا کنے، دس چھوڑو نا۔ پرویز الٰہی، ہاں جی۔ چاچے دا نواں نواں روڈ بنیا تے کھوتا روڈ دے اُتے چاڑھ لیا۔ واہ جی واہ۔